روزے دا مقصد کہ اللہ دی صفت اپنے اندر پیدا کرنا، الب تقوی کو اختیار کرنا، پرہیزگاری اختیار کرنا، اے روزے دا مقصد ہے کہ روزے دا مقصد ہے بندہ کھاون پیون تو رک ونجے تے بندہ جھوٹ تو نہ رکے، بندہ کھاون پیون تو رک ونجے تے بندہ غیبت تو نہ رکے، بندہ کھاون پیون تو رک ونجے تے دوسرے نال دھوکا تے فراڈ کرن تو نہ رکے۔ اس بھکے پیاسے رمن دا کوئی فائدہ نہیں، بندہ کھاون تو رک ونجے تے کنا نال بندے گانا سندا رہے، بندہ کھاون پیون تو رک ونجے تے اکھاں نال زنا کردا رہ جاوے۔ اللہ دے پاک اللہ رب العزت نے فرمایا کہ میں اس بھکے پیاسے رمن دی کوئی ضرورت نہیں، تیری اکھ دا بھی روزہ، تیرے کان دا بھی روزہ، تیری زبان دا بھی روزہ، تیرے ہاتھ دا بھی روزہ، تیری زبان تیرے پیراں دا بھی روزہ۔ صرف میرے بھائیو بھکا پیاسا رمن نام دا روزے دا نام نہیں ہے، انہاں ساریاں چیزاں دا نام کہ روزہ ہے۔ جیڑا بندہ جھوٹ تو نہیں رکنا اس نو پیاسا بھکا پیاسا رمن دی کوئی ضرورت نہیں، جیڑا دوسرے بندے نو دھوکا تے فراڈ کرن تو کرن تو نہیں رکدا اس دے بھکا پیاسا رمن دی کوئی ضرورت نہیں۔ جیڑا اکھ نال غیر محرماں نو ویکھنا، انہاں فون تے غیر محرماں نال گلاں کرے نا، انہاں نال اس بندے واسطے بھکا پیاسا رمن دی ضرورت نہیں، کیونکہ لعلکم تتقون تسی گناہ تے قادر بھی ہو، حسن بھی ہوئے، جمال بھی ہوئے، مال و دولت بھی ہوئے، تے پھر تسی گناہ تو رک ونجو تا اس دا نام ہے تقوی، اس دا نام ہے روزہ، اے روزے دا نتیجہ ہے۔ او میرے بھائیو اللہ کو معافی چا منگو، اللہ اے اللہ جیڑے روزے گزر چکے اگر انہاں دے اندر جیڑی سارے کول کوئی کمی پیشی ہوئی ہے خدائی ہوئی یا اللہ تو انہاں نوں معاف فرما، تے یا اللہ جیڑے بقائے ون یا اللہ اساں انہاں دی قدر کرنے دی توفیق عطا فرما۔